اللہ نے اپنے قرآن حکیم دی اندر فرما دیتا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایک سورت نازل ہوئی۔ سورت دا نام سورت النصر ہے، 30ویں پارے دی اندر ہے۔ اللہ نے جدو قرآن دی آیات نازل فرمائیاں نے، اللہ نے اشارہ عطا فرما دیتا ہے، اے میرے نبی ہن تہاڈا موت دا فیصلہ اسی کر لیا ہے، ہن تسی میں جبرائیل نوں بھیج رہا تے دس دو کہ تسی دنیا تے رہنا پسند کر دے ہو یا میرے کول آنا پسند کر دے ہو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک مجلس دے اندر بیٹھے نے، یہ مجلس شورا ہے، اور مجلس شورا دی اندر ایک ممبر ایسا ہے جیڑا یہ بچہ ہے، ان دا نام ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ۔ جدو اللہ نے قرآن نازل فرمایا ہے، حضرت آقا جان تے سورت نازل ہوئی ہے، ایدی تفسیر دی اندر اگے جا کے بات کرتا۔ اللہ نے قرآن نازل فرما کے تے نبی علیہ السلام نو آغاہ کر دیتا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ اللہ نے نشاندہیاں فرما دیتیاں نے اس صورت دی اندر۔ اللہ نے اپنے پیغمبر نو آگاہ کر دیتا ہے۔ ہن اے تفسیر دی اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک شورا دے اجلاس دی اندر بیٹھے نے، سارے صحابہ جمع نے، حضرت عبداللہ بن عباس بھی موجود نے۔ صحابیہ نے اعتراض کیتا ہے، اے تے چھوٹا بچہ ہے، انہوں بھی تسی شورا دا ممبر بنایا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے چلو کوئی بات نہیں، میں بھی اس بات اعتراض کرتا، لیکن اس واسطے ممبر بنایا ہے کہ اے زیادہ ذہن رکھتا ہے، ایدی صحبت زیادہ نبی پاک دے نال بھی رہی ہے۔ حضرت عمر پوچھتے نے اپنی شورا دے کولوں اس سورت دی تفسیر دے بارے، صحابہ آئے خاموش نے، صحابہ سوچو بچار دی اندر نے۔ حضرت عبداللہ بول دینے آخ دینے فاروق اعظم جی اگر آرڈر ہوئے تے اجازت ہوئے میں کوئی کلمات کہہ سکتا۔ حضرت عبداللہ عرض کر دینے حضرت عمر دی اگے، حضرت عمر اجازت عطا فرما دینے۔ حضرت عبداللہ بن عباس عرض کر دینے میں تفسیر جیڑی سے ایت دی سمجھیاں تے کرن لگا۔ اللہ نے اس ایت دے اندر محبوب کبریان موت بارے آگاہ کیتا ہے۔ حضرت عبداللہ نے جدوں یہ تفسیر جڑی بیان کیتی ہے کہ اللہ نے جدوں قرآن اے نازل فرمایا ہے تے اللہ نے اپنے پیغمبر نو آگاہ کر دیتا ہے، تے جدوں پیغمبر نو آگاہ کر دیتا جائے تے سمجھو اللہ دیاں عطا کیتیاں جیڑیاں ذمہ داریاں نے، اللہ نے جیڑا دین نبی تے نازل فرمایا ہے وہ دی تکمیل ہو رہی ہے، وہ دین مکمل ہو رہا ہے، تے اللہ ذوالجلال والاکرام دا جیڑا نبی ہے اس نبی دیاں ڈیوٹیاں پوریاں ہو جاندیاں نے۔ حضرت عمر نے جدو حضرت عبداللہ بن عباس دے کولو اے تفسیر سنی، اس ایت دا ترجمہ و تشریح سمجھی، حضرت عمر فرماندے نے میں بھی یہی سوچتا، میرے ذہن دی اندر بھی دی تفسیر
رہوے گویا کہ تفسیر حضرت عبداللہ نے فرما دیتی ہے اے صحابی ابھی بچہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے جدو مکہ فتح فرمایا مکہ فتح کیتا ہے اس تو بعد اللہ نے جدو حج مقرر کر دیتا ہے اے 10 ہجری دا موقع ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو نال لے کے اے ہن لشکر جیڑا مکے والا روانہ ہویا ہے میرے نبی دے نال میرے نبی دے جانشار اے 1.5 لاکھ دے قریب میرے نبی دے صحابہ جڑے نبی دے نال نے اے ہن عرفات دے میدان تے اللہ دے نبی نے خطبہ ارشاد فرما رہے نے جگاں دے پیر فرما دے نے اے میرے صحابہ ذرا توجہ فرما لو اللہ دے محبوب پیغمبر اپنے صحابہ نال خطاب فرما دے نے حدیث دی الفاظ تواڈے سامنے دہرانا چاہنا مسلم شریف دی حدیث ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی سواری تے کھڑے نے اپنی سواری تے سوار نے اور اپنے صحابہ نال خطاب کر دینے آخ دینے وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي فَمَا أَنْتُمْ قَائِلُونَ قالوا نشهد وإنك قد بلغت وأديت ونحسحت فقال بإصبعة السبابة يرفعها إلى السماء وينكثها إلى الناس اللهم شهد اللهم شهد اللهم شہد 3 مرات جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم میرے نبی اپنے صحابہ نال ہن کلام کر رہے نے صحابہ نو مخاطب کر کے اللہ دے محبوب پیغمبر پوچھ دینے اے لوگو قیامت والے دن اللہ احکم الحاکمین میرے متعلق سوال کرے گا تو آڈے کو لوگ پوچھے گا اے میرے نبی دے جان نثارو تو آڈے نال کلام کر رہے ہیں اے دسو کہ میں اپنے نبی نو دنیا تے بھیجیا تو سیوں نے تصدیق کی تھی جڑا کلام جڑے احکامات میں نازل فرمائے نے جواب دیں گے اللہ جدو پوچھے گا صحابہ نو تے صحابہ جواب دیں گے اس باتی شہادت دیں گے اللہ دے محبوب پیغمبر نے دین جیڑا توڑے تسی نازل فرمایا اے دین دے احکامات ساڑھے تک پہنچا دیتے نے اور سانو خوب نصیحتاں کیتیاں نے اللہ دے پاک پیغمبر نالے بار بار پڑھ دینے صحابہ نال مخاطب ہوندے نے نالے اسمان والو انگل اٹھان دینے کدی اسمان والو شہادت دی انگل اٹھان دینے کدی لوگاں والو شہادت دی انگل کر دینے اللہ تو گواہ ہو جا اللہ تو گواہ بن جا آج میں اپنے صحابہ دے سامنے اس بات دا انہاں کل اقرار کروا رہا تھے تو اللہ گواہ بن جا کہ جیڑا دین میرے تے رسالت دین اسلام مکمل ہو گیا ایسے ہی مقام تے اللہ ذوالجلال والاکرام قرآن دی آخری آیت نازل فرما دیندے نے اللہ فرما دینے الیوم اکملت لکم دینکم پڑھ لو سبحان اللہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا
اللہ نے جدو آیت نازل کی تھی ہے، اللہ دے محبوب پیغمبر اپنے صحابہ نال خطاب فرما رہے نے، جگاں دے پیر فرما دے نے اے میرے صحابہ کوئی مسئلہ پوچھنا جے تے آج پوچھ لو، حج دے بارے کوئی معلومات لینی جے آج لے لو، پتہ نہیں اگلے سال موقع ملنا یا نہیں ملنا۔ اللہ نے قرآن دی ایت نازل فرما کے دس چھڈیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے کہ دین اسلام جڑا ہے اے مینوں پسند ہے، اے اسلام دین والا، اے اسلام مکمل ہو گیا ہے، اے اسلام مکمل ہو گیا ہے، ضابطہ اسلام جڑا ہے اے ہن مکمل ہو چکیا ہے۔ اللہ دا دین، اللہ نے احکامات اپنے نبی دے ذریعے اے اسلام نو پسند فرما دیتا ہے۔ اسلام دین اسلام محمد صلی اللہ علیہ وسلم دے ذریعے اللہ احکم الحاکمین نے مکمل کر دیتا ہے۔ اے دیکھ کہ دین اسلام مکمل کس طرح ہویا، اللہ دے پاک پیغمبر نے اللہ دا کلام جڑا نازل ہویا اے صحابہ تک پہنچا دیتا ہے، اور صورت اس دے اندر کہ اللہ دے محبوب پیغمبر نے دنیا تے ایسا کوئی کام نہیں کہ جڑا آپ نے نہ کیتا ہوئے، اپنے صحابہ نو آرڈر نہ لایا ہوئے، اور کوئی ایسا عمل نہیں جیڑا کہ آج اسی کریے تے اس تو زیادہ فضیلت رکھدا ہے۔ اللہ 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 دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چند ایک صحابہ نوے مسلمان ہوئے نے، انہاں نے نواں کلمہ پڑھیا، یہودی سن پہلے اسلام تو پہلے، انہاں نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے نے، اور میرے آقا علیہ السلام دے کول اے جدو آئے نے نا کلمہ پڑھ لیا، کلمہ پڑھن تو بعد پھر انہاں نے آقا علیہ السلام دے نال ایک بات کیتی ہے، اللہ دے محبوب پیغمبر جی سانو اجازت دے دو۔ کیڑی اجازت؟ کہ رات دے وقت جیڑا نا سانو چھٹی دے دو، اسی ہفتے دی رات صرف جیڑی تورات ہے نا انہوں پڑھ لیے کریے، ہفتے دی رات صرف تورات پڑھن دیاں اجازتاں دے دو، اسی تورات دے وچوں کچھ پڑھ لئیے۔ اللہ دے پاک پیغمبر خاموش نے، اللہ دے محبوب پیغمبر خاموش نے، جبرائیل آ جاندا ہے، آ کے قرآن لے کے آ گیا ہے۔ کی کہندا ہے اللہ دا قرآن؟ ذرا سماعت فرماؤ، اللہ دا قرآن فرماندا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ فرماندے نے جڑا بندہ پورا دا پورا اسلام دے اندر داخل نہیں ہوندا، اے ایمان والے ذرا سن لو، اے اسلام مکمل ہو چکیا ہے۔ جڑا بندہ اسلام دے اندر مکمل داخل نہیں ہے وہ شیطان دے مگر لگ جائے گا تے شیطان گمراہ کر دے گا۔ اگر دین اسلام دے اندر مکمل ہے تے پھر تم خرافات دے مگر نہیں جانا چاہیے دا، پھر بدعات دے مگر نہیں لگنا چاہیے دا، پھر بدعات دا رد کرنا چاہیے دا۔ اے دیکھ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نصیحتاں فرماندے نے، کی فرماندے نے؟ صحیح بخاری نو پوچھ لئیے، صحیح بخاری دی حدیث تواڈے سامنے رکھا، جگاں دے پیر تے رب دے حبیب کی فرماندے نے؟ آقا فرماندے نے فمن راغب عن سنتی، فمن راغب عن سنتی فلیس منی، جڑا میرے طریقے تو ہٹ گیا، جنہیں میرا طریقہ نہ اپنایا وہ جڑا گمراہ ہو جائے گا۔ اگلی حدیث سن لے، اللہ دے محبوب پیغمبر فرماتے نے لیسا منا من عملا، لیسا منا من عملا بسنتی
سنتی غیرنا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ میرے طریقے نو چھڑ دے گا او میرے طریقے تو ہٹ جائے گا، او یقیناً گمراہ ہو جائے گا۔ جڑا نبی علیہ السلام دی سنت عمل نہیں کرے گا وہ گمراہ ہو جائے گا۔ اے دیکھ لے نبی علیہ السلام دے فرامین تیرے سامنے رکھے نے، صحابہ نے گواہی دے دیتی ہے۔ حجۃ الوداع دے موقع تے محبوب کبریا صحابہ کو پوچھ دے نے، اللہ دے نبی فرماندے نے دسو میں تاڑے تک دین اسلام پہنچایا ہے کہ نہیں پہنچایا؟ سارے صحابہ یک بار زبان اعلان کر دینے ہاں ہاں اللہ دے نبی جی تسی ساڑے تک دین اسلام پہنچا دیتا ہے، تسی دین دا حق ادا کر چھڑیا ہے، رسالت دا حق ادا کر چھڑیا ہے۔ اے صحابہ نے گواہیاں دے دیتیاں نے۔ اللہ اللہ پھر اسی صحابہ دے اور دین دے اندر نبی علیہ السلام دے فرامین نو کیوں ترک کرتے جا رہے ہیں؟ اے میں تنو اپنے مضمون کی طرف لے کے آ رہے ہیں کہ اسی آج 12 ربیع الاول کس انداز نال منا رہے ہیں۔ پورے تاریخ اسلام دی اندر آقا علیہ السلام دی وفات دا جڑا دن ہے، اس دی اندر شیعہ حضرات، بریلوی حضرات، دیوبندی حضرات، جتنے بھی فرقے نے پاکستان دی اندر یا دنیا دی اندر اس بات متفق نے کہ نبی علیہ السلام دی وفات دا جڑا دن ہے وہ 12 ربیع الاول ہے۔ حضرت امام اینا دے جڑے احمد رضا خان بریلوی نے وہ فتویٰ رضویت دی اندر نقل کر دینے کہ نبی علیہ السلام 12 ربیع الاول نو وفات پائی ہے۔ وہ آج میرا ویر تو کیوں شیطان دے پیچھے لگ گیا ہے؟ آقا علیہ السلام 29 سفر والے دن 29 تاریخ سفر دی آقا علیہ السلام بقیع دے قبرستان چوں ایک جنازہ پڑھا کے واپس آ رہے نے۔ محبوب کبریا نو بخار ہو جاندا ہے، میرے مرشد اعظم دی طبیعت خراب ہو گئی، آقا علیہ السلام نو بخار چڑھ گیا۔ محبوب کبریا نو بخار اتنا تیز ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ ملتے نے، آقا دے سار مبارک تے ہاتھ لگاندے نے، آقا نو بڑا بخار ہے، آقا علیہ السلام کار دے اندر آ جاندے نے۔ اے 29 تاریخ سفر دی 29 تاریخ نو اللہ دے محبوب پیغمبر نو بخار چڑھ گیا۔ اللہ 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 دے محبوب پیغمبر دن بدن کمزور ہو رہے نے، محبوب کبریا نو بخار نے اینا پریشان کر دیتا ہے۔ آقا علیہ السلام اپنی ازواج دے گھراں دے اندر بھی جان دی سکت نے رکھ دے۔ آقا علیہ السلام دا ذہن کہ میں اماں جی عائشہ صدیقہ دے حجرے تھے اندر ہی قیام کر رہا، اماں جی نو مخاطب کر کے بی بی فاطمہ پوچھ دیئے اے اماں میری ہو دستو اگر اماں جی عائشہ صدیقہ دے کول ہی میرے بابا جی آرام فرما لینا تو انو کوئی اعتراض تے نہیں؟ اماں ساریاں پڑھنیاں نے اے بیٹی فاطمہ سانو کوئی اعتراض نہیں۔ میں گل مختصر کردہ جاواں وقت بڑا قلیل ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم شدت بخار دے نال آپ علیہ السلام دن بدن کمزور ہو گئے نے۔ اے دن ہن 12 ربیع الاول دا آ گیا، بات شارٹ کٹ کر دیا ہویا جکاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا بیمار نے تے رخصت دنیا تے ہون والے نے۔ اے دن ہن 12 ربیع الاول دا ہے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آقا اپنی بیٹی نال گلاں باتاں کر دینے، اپنی بیٹی نو تسلیاں دے دینے۔ حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا آرڈر لاندیے نے جو میرے بیٹے حسن تے حسین نو بلا کے لے آؤ۔ حضرت حسن حسین آ جاندے نے، جکاں دے پیر اپنے سینے نہ لگا لیندے نے۔ ادھر عبد الرحمن بن ابی بکر آ جاندے نے، حضرت عبد الرحمن بن ابی بکر حضرت اما جان عائشہ صدیقہ دے پائی نے ہاتھ دے اندر عبد الرحمن دے مسواک
کے آقا علیہ الصلوۃ والسلام دیاں نظراں مسواک ول پہ جاندیاں نے، آقا مسواک ول متوجہ ہو جاندے نے، کمزوری ہے جسم دی اندر، زبان حرکت نہیں کر رہی، اما جی سمجھ جاندیاں نے میرے سر دے تاج تے محبوب کبریا نو مسواک چاہی دیئے، اما جی اپنے پائی عبد الرحمن دے ہاتھ چو مسواک پکڑ دیا نے، پکڑ کے تے اپنے حضور علیہ السلام دے سامنے پیش کر دیا نے، میرے محبوب پیغمبر دنداں نال چتھن دی کوشش کرتے نے، مسواک نہیں چتھی جاندی، میری تیری اما جان اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس مسواک نو پکڑ دیا نے، اپنے منہ دی اندر پار کے مسواک نو چتھ دیا نے، مسواک نو نرم کر دیا نے، وہی لب لگا ہویا آقا علیہ السلام اپنے منہ دے اندر پا لیندے نے، مسواک نو چتھنا شروع کر دیندے نے، مسواک نو کرنا شروع کر دیندے نے۔ بات اتہائی تے کر جاواں، پچھلے دنوں دی اندر ساڑھے مسائل چل رہے سن کہ مثالی عورت کیسی ہے اور جہنمی عورت کیسی ہے، جنتی عورت کیسی ہے اور خامد دی تابع دار عورت کیسی ہے، تے مینوں کئیاں دے فون آئے نے پچھلے دنوں دی اندر ہی کہ تسی بیبیاں دا بڑا تذکرہ کیتا ہے اور دعا بھی کرو کہ اللہ پاک بیبیاں نو ہدایت عطا فرمائے تے بیبیاں خامدیاں تابع دار بن جان تے نمازی بن جان۔ اور ایک نے سوال کیتا کہ آیا کہ بیوی خامد آپس دی اندر بیٹھ کے مل بیٹھ کے کھانا کھا سکتے نے؟ کیوں نہیں کھا سکتے؟ کھا سکتے نے۔ اس واسطے ضمن میں بات میں لے کے آیا کہ آقا علیہ السلام نے اما جی دی مسواک چتھی ہوئی اپنے منہ کے اندر پائیے، آخری ایام نے لب عائشہ دے نے اما جی عائشہ صدیقہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے نے، اور آقا نے اپنے منہ دی اندر مسواک پا لئیے۔ گل مکتی مقامہ حضرت آقا جان جدو دنیا نو چھڑ رہے نے، دنیا تو جا رہے نے، اے دن 12 ربیع الاول دا دن ہے، اے دن 12 ربیع الاول دا دن ہے، آقا علیہ السلام دی وفات پوری دنیا متفق ہے، پورا عالم اسلام اس بات تے متفق ہے۔ آقا علیہ السلام دی پیدائش دے اوتے مختلف رائے نے لوگاں دیاں، مختلف تجاویز نے کتاباں دے اندر مختلف تاریخ لکھی ہے کہ آقا علیہ السلام جدو دنیا تے آئے، کسی نے لکھی ہے 8 ربیع الاول ہے، کسی نے لکھی ہے 9 ربیع الاول ہے۔ امام جناب عبد القادر جیلانی رحمت اللہ علیہ غنیات الطالبین کتاب دے اندر لکھ دینے کہ آقا علیہ السلام 10 محرم نو دنیا تے آئے۔ اس طریقہ دی اندر اختلاف پایا جاندہ ہے، اے پیدائش دی تاریخ دے اوپر اختلاف ہے، لیکن وفاتی تاریخ تے کوئی اختلاف نہیں۔ وفاتی تاریخ تے اہل اسلام متفق ہے کہ آقا علیہ السلام دنیا تے جدو گئے نے 12 ربیع الاول دا دن ہے، صبح دا دن آقا علیہ السلام دنیا نو چھڑ کے جا رہے نے، اے ہن دن 12 ربیع الاول دا ہے۔ اے مسلمان ذرا توجہ کر، خالق نگر دے رہن والیا ذرا توجہ کر، اے آقا علیہ السلام نال کنو محبت نہیں، جنہیں کلمہ پڑھیا انہوں آقا علیہ السلام دی سنت نال بھی پیار ہے، آقا علیہ السلام دی جان نال بھی محبت ہے، بلکہ میرا تے ایمان میرا تے عقیدہ ہے، آقا علیہ السلام دی شان تو میں اپنی جان قربان کر دواں، میں اپنی اولاد قربان کر دواں، میں اپنے والدین قربان کر دواں، تے پھر بھی آقا دی محبت دا میں کچھ ادا نہیں کر سکدا، آقا دی محبت دی اندر میں سارا کچھ لٹا دواں تے پھر بھی حق ادا نہیں ہوندا۔ میرا تے مسلک اس بات اجازت دیندا ہے کہ سب تو پہلے آقا دی محبت پھر کوئی دوسری بات ہے۔ ایتھے اہل اسلام اس بات متفق ہون دے باوجود 12 ربیع الاول دا دن آ جاندا ہے تے نبی علیہ السلام دی
آمد دی خوشی تھی اندر، آقا دی آمد دی خوشی تھی اندر میلاد مناندا، میلاد دا میں نہیں پدیش میلاد مناندا جبکہ پوری تاریخ دی اندر 12 ربیع الاول وفات دا دن ہے۔ امام ابو حنیفہ تو پوچھ لے، اپنے امام احمد رضا خان بریلوی کو پوچھ لے، حنفیہ دیاں ساریاں کتاباں اٹھا لے، دن 12 ربیع الاول دا دن نبی دی وفات دا نظر آئے گا۔ ادھر دیکھ نبی علیہ السلام دنیا تو جا رہے ہیں، کسی نے دس دیتا ہے ابو بکر تیرے مرشد اعظم دنیا تو جا رہے ہیں۔ آقا علیہ السلام جو دنیا تو گئے نا، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دی اندر نے، ابو بکر صدیق دا گھر تھوڑا جا دور سی، آقا علیہ السلام دی جدو خبر ملی ہے، کس انداز ابو بکر خبر ملی ہے، حضرت ابو بکر اپنے گھر چو باہر نکل دے، ایک بکریاں چران والا چرواہا وہ کدی زمین تے گردا ہے تے کدی کھڑا ہو جاندا ہے، پھر زمین تے گردا ہے پھر کھڑا ہو جاندا ہے۔ ابو بکر دی نظر پہ گئی اس چراہے دے اوتے، ابو بکر کہندا اے نوجوان تینوں کی مسئلہ ہے، تینوں کیڑی تکلیف نے مبتلا، تکلیف دی اندر مبتلا ہے؟ آخدا ابو بکر لگدا تیرے تک خبراں نہیں پہنچیاں، جگاں دے پیر دنیا تو چلے گئے نے، میں اور اس صدمے دے اندر اپنی لتاں تے کھڑا نہیں ہو رہا، مدینے دے اندر گرم مچ جاندا ہے، مدینے دے اندر صدمہ ہی صدمہ ہے۔ ابو بکر جدو آئے نے گھر دے اندر، اما جی عائشہ صدیقہ دے حجرے دے اندر آقا چارپائی تے لیٹے نے، ابو بکر آیا آ کے آقا دے چہرے تو چادر ہٹائی ہے، چادر ہٹا کے آقا دس متھے تو بوسا لے ہے، آقا علیہ السلام دے آقا دے اوپر جڑی چادر ہے وہ ایک بہترین چادر ہے، وہ یمنی چادر ہے، ان دے اتے کوئی قرآنی آیات نہیں لکھی، ان دے اتے کوئی چارے کل نہیں لکھے، ان دے اتے ایت الکرسی کوئی نہیں لکھی، وہ صاف چادر ہے، وائٹ چادر ہے، کوئی کلمات نہیں لکھے، اے جسم بھی پاک ہے، اے جسم بھی مطہر ہے، اے نبی دا جسم ہے، نبی دے جسم دے اتے اے صاف چادر ہے۔ آج غور کر مسلمان، اگر تم مر جانا مرن تو پہلے کدی تم مسجد دی اندر نماز ادا نہیں کردا، بس کلمہ پڑھ لیا تے مسلمان ہے، جب تم مر جانا تیرے اوپر چادر پہ جاندی ہے جن دے اتے چارے کل لکھے نے، ایت الکرسی لکھی ہے، تیرے جسم نال ٹچ ہو رہی ہے، قرآن دے الفاظ تیرے جسم نال ٹچ ہو رہے نے، آیا کہ جس جگہ تے قرآن دے الفاظ تیرے جسم نال ٹچ ہو رہے نے، اے جسم تیرا پاک ہے کہ نہ پاک ہے؟ نفس دے اتے قرآن دیا آیات دے الفاظ جاندے نے۔ اے مسلمان میرا، مسلمان ذرا غور کر، نبی علیہ السلام دیا سنت ہے یا نہیں ہے؟ آقا علیہ السلام جدو دنیا تے گئے نے، اس تو پہلے اگر آقا علیہ السلام دی زندگی دی اندر دی بات کریے تے بڑے بڑے جلیل القدر صحابہ جنہ دے آقا علیہ السلام نے خود جنازے پڑھائے نے، آقا علیہ السلام نے کسی صحابی دے اوپر اس قسم دی چادر نہیں پائی جس قسم دی چادر آج مسلمان تو مردے دے اتے پا رہے ہیں۔ اے نبی دی سنت نہیں، اے نبی دے نال تو سنت اور محبت دا اظہار نہیں کردا بلکہ تو بدعت کر رہے ہیں، آقا علیہ السلام دے فرامین دی نفی کردا ہے، بلکہ اس طرح سمجھ تو قرآن دی بے حرمتی کردا ہے۔ اگر کوئی غیر مسلم قرآن دے نال ظلم کردا ہے، قرآن دی توہین کردا ہے تے مسلمان آواز اٹھاندا ہے، ایتھے کیڑا آواز اٹھائے؟ غور کریا کر مسلمان کہ کیڑا میں کام کر رہا، بات اے دس رہا 12 ربیع الاول دا دن ہے، ابو بکر آئے نے تے صدمے دے نال بے ہوش و صدمے دے اندر نے، آقا علیہ السلام دا جدو پتہ چلیا مدینے دے اندر سارے صحابہ پریشان نے، مدینے دے اندر گھرم مچ جاندا ہے، ہر صحابی پریشان ہے، ہر صحابی پریشان ہے۔ حضرت عمر رضی
اللہ تعالی عنہ وہ تلوار پکڑ لیندے نے آخ دے نے کوئی بندہ ہے نہ کہے کہ نبی دنیا تو چلے گئے نے حضرت عمر جذباتی ہو جاندے نے کسی نے دسیا ابو بکر عمر بڑا جذباتی ہویا ہے وہ دس رہا ہے کہ نبی فوت نہیں ہوئے حضرت آقا جان فوت نہیں ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر نو جدو پتا چل دے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فوراً ممبر تے آ جاندے نے ممبر تے آ کے تے خطبہ ارشاد فرماندے نے آخدے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ خطبہ پڑھتے نے من کان یعبد محمد من کان یعبد محمد فإن محمدا فقد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت فرماندے نے جیڑا بندہ محمد دی عبادت کردا ہے تے محمد تے فوت ہو گئے نے تے جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے اللہ تے زندہ نے آگے پڑھ دے نے حضرت ابو بکر قرآن دی آیت پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتلن قلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين ابو بکر نے جدو قرآن دی آیت پڑھی ہے عمر نے سن لئی ہے عمر ہوتے ہی زمین تے بیٹھ گیا ہے عمر بن خطاب عرض کر دینے ابو بکر سمجھ آ گئی نبی دنیا تو چلے گئے نے اے دن 12 ربیع الاول دا دن نے اے صدمہ صحابہ نو آ گیا صحابہ دیاں اکھاں چوں آنسو جاری نے حضرت عمر زمین تو اٹھ دے نہیں آخ دے نے میریاں لتاں میرے نال جب میرے جسم دا سارا چک دیاں نہیں لتاں میریاں جواب دے گئیاں نے صدمے دی وجہ تو عمر پریشان صدمے دی وجہ تو عثمان پریشان صدمے دی وجہ تو علی المرتضی پریشان صدمے دی وجہ تو انس پریشان صدمہ مدینے دے اندر آ گیا نبی دنیا تو چلے گئے نے ہر صحابی رو رہے ہیں صحابہ دے اکھاں دے اندر آنسو نے حضرت حسن اور حسین نانا جی نو پتا چلے دنیا تو چلے گئے نے حضرت حسن و حسین رو رہے نے اے صدمہ جدو آیا اے صحابہ نو جدو غم آیا ہے 12 ربیع الاول اے 12 ربیع الاول والے دن صدمہ آ گیا ہے صحابہ نو بی بی فاطمہ رو رہی ہے بی بی فاطمہ روئی جا رہی ہے بی بی فاطمہ نے کنے دن گزارے نے میرے نبی تو بعد حدیث دی اندر آندا ہے بیٹی فاطمہ آقا علیہ السلام دی بیٹی بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا صرف 6 مہینے زندگی گزار سکی ہے اپنے بابا دے صدمے دے اندر جسم لاچار ہو چکے ہیں بیبیاں کہندیاں نے فاطمہ دا اور رنگ نہیں رہ گیا جگر خون دا کام نہیں کردا جگر خون بنا نہیں رہا اصل وجہ کی ہے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل باپ دنیا تو چلا گیا تے صدمہ آقا علیہ السلام دی اونٹنی
ہے جس اونٹنی تے میرے نبی سفر کرتے نے اس اونٹنی نو پتہ لگ گیا کہ نبی دنیا تو چلا گیا ہے، اس اونٹنی نے بھی رونا شروع کر دیتا ہے۔ اے ظالم مسلمان تو 12 ربیع الاول والے دن خوشیاں مناتا ہے، ادھر دیکھ صحابہ غم دے اندر نے۔ ایسے دن 12 ربیع الاول صحابہ مدینے دے اندر غم دے اندر نے، آپ دی اونٹنی غم دے اندر ہے، آپ دی اونٹنی دے اگے صحابہ محبت نال چارہ پاندے نے، اونٹنی چارہ نہیں کھاندی۔ اے حدیث دی اندر لکھیا ہے 15 دن اونٹنی زندہ رہی، انہیں چارہ کھاتا ہی نہیں، فوت ہو جاندی ہے۔ اے دن 12 ربیع الاول دا جدو صحابہ نو غم آ گئے نے، صحابہ دے غم دے نبی دے غم دے اندر صحابہ نڈال نے، نبی دے غم دے اندر صحابہ پریشان نے، نبی دی رخصت دے اندر صحابہ پریشان نے۔ اے دن 12 ربیع الاول دا اسی دعوت دیندے ہیں، قرآن و حدیث دی دعوت دیندے ہیں۔ او میرے ویرا قرآن نو پڑھ لیا کر، سنت عمل کر لیا کر، پھر او عقم کریا کر جن دے اندر تینوں کوئی فائدہ ہو جائے۔ اے دن دیاں خوشیاں میرے نبی نو جدو نبوت ملی ہے، آقا دی 40 سال دی عمر ہے، 10 سال آقا نے مدینے دی اندر گزارے نے، 23 سال ختم نبوت دی زندگی ہے، اے 13 سال آپ نے مدینے دی اندر گزارے نے، کل 63 سال آقا دی عمر ہے۔ 63 سال دی عمر دے اندر آقا نے کدی بھی ولادت دا دن منایا ہی نہیں۔ پھر اگے چل خلافت دا دور ہے، کسے صحابی نے 12 ربیع الاول دا اس انداز دے نال دن نہیں منایا۔ وقت ختم ہو گیا، نہیں تے تین میں تفسیر نال ہور بھی دساں کہ صحابہ نے کسی کام دے اندر ایسا عمل نہیں کیتا، بلکہ نبی علیہ السلام دے ایسے ایسے فرمین نے کہ گانا سن دے تے آقا کنا تے اندر انگلیاں لے لیندے۔ اور کل قیامت والے دن جڑا بندہ گانے ساز باز دی ٹون سن دے، قیامت والے دن پتل پہ لگا کے انہیں کنا دے اندر پایا جائے گا۔ اللہ کے دعائے اللہ پاک سانو صحیح کتاب و سنت عمل کرنے والا بنائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔